اللہ رب العزت نے پوری کائنات دے لوگاں نو دسیا کہ میں جس طرح لوگ اسلام دے واسطے اللہ دے رسول دی رضا لئی قربانیاں دیندے نے تے میں پھر انہاں دی خود حفاظت کردا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کول قبیلہ ازل اور قبیلہ کارن دے کچھ لوگ منافقین اور مشرکین اور کفار آندے نے، بڑی چلاکی دے نال بڑی عیاری دے نال آ کے انہوں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو اے عرض کیتا کہ ساڈے قبیلے دے کچھ لوگ مسلمان ہونا چاہندے نے تے انہوں نو کچھ ایسی جماعت بڑھا کے بھیجو جیڑی کہ انہوں نو کلمہ سکھلائے اور قرآن سکھلائے، اسلام دیاں گلاں سکھلائے۔ لیکن چونکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی دلی تمنا سی کہ اسلام پوری دنیا تے پھیلے، اسلام دے چار دانگے عالم دے اندر ہر بندہ اس دی روشنی تو مستفید ہوئے، اللہ دے رسول دے احکامات تے چلے، لہذا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے انہاں دی اس گفتگو نو سنیا اور درخواست نو دیکھ دیا ہویا آپ نے 10 صحابہ دا وفد بنایا، 10 صحابہ اکرام دا۔ کتنے صحابہ سمجھ آ رہی ہے؟ 10 صحابہ اکرام دا وفد بنایا جنہ دا امیر حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نے بنایا۔ قرآن دے قاری، حافظ قرآن، مفسر قرآن، لیکن مشرکین کفار عیاری اور چلاکی دے نال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کول اے وفد لے کے جاندے نے، اور تسی اسے گل تو اندازہ لگاؤ کہ علم غیب یا غیب دی خبر صرف اللہ تو سوا کسی نو نہیں۔ اگر غیب دی خبر دا علم پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کو ہوندا تے میرا محبوب اتنے قیمتی صحابہ اکرام، اتنے انمول صحابہ اکرام، اتنے ہیرے جواہرات والے صحابہ اکرام جنہ دے سینیاں دے اندر اللہ دے رسول دے احکامات سن، مفسر قرآن سن، حافظ قرآن سن، تے میرا محبوب کدی بھی مشرکین دے حوالے نہ کردا، کافرہ دے حوالے نہ کردا۔ انہاں دی زندگی اور موت دا صرف میرے اللہ نے پتا سی، اس واسطے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے انہاں دی درخواست نو قبول کردے ہویا آپ نے 10 صحابہ اکرام جنہاں حضرت عاصم بھی سن، حضرت خبیب بھی سن، حضرت زید بن وسنہ اور حضرت عبداللہ ابن طارق اور دیگر صحابہ اکرام جنہ دا قافلہ، جنہ دی تربیت میرے مصطفیٰ نے کیتی ہوئی ہوئے، جنہ دی رکھوالی میرے مصطفیٰ نے کیتی ہوئی ہوئے، جنہ دے دلانو میرے مصطفیٰ نے اپنی سیرت نال رنگ دیتا ہوئے، جنہ دے اللہ بھی آکھے کہ امتحان اللہ قلوبہم للتقوی۔ لوگوں میں انہاں صحابہ دے امتحان لینے، اور کسے دا پروفیسر امتحان لوے، کسے دے یونیورسٹی دا جناب چانسلر امتحان لوے، کسے دے سکول دا ہیڈ ماسٹر امتحان لوے، صحابہ دے امتحان اللہ نے لے اور فرمایا کہ امتحان اللہ قلوبہم للتقوی۔ لوگوں جدوں میں امتحان لے تے جدوں امتحانہ چو پاس ہو گئے میں انہاں دے دلانو چیک کیتا تے محمد دے صحابہ دے دلہ دے اندر تقوی تو علاوہ کوئی شے میں دیکھے کوئی صحابہ نے دیکھے۔ جس تقوی نو تو لبدا پھردا کہ تقوی مینوں مل جائے، تقوی مل جائے، تقوی صحابہ دے پیچھے پیچھے ہاتھ جوڑ کے لگا پھردا۔ بلال حبشی دے مگر پھردا سی کہ سینہ کھول میں تیرے دل چ وساں۔ آئے ہاں سبحان اللہ کون ہے۔
اور 10 صحابہ کرام دا لشکر جا رہا جے اور میرا محبوب انہاں نو اپنے ہتھاں دے نال خود الوداع کرنے واسطے مدینے تو باہر جا رہے جے لیکن آج میرے محبوب نو نہیں جے پتا کہ جنہ صحابہ نو میں اس قرآن دے مفسر کاری جنہ نو بھیجدا پیا تبلیغ دے واسطے ایک کفار تے مشرکین دے ہتھوں شہید ہو جان گے قتل ہو جان گے لیکن چونکہ اللہ دی ذات نو پتا جے کہ لا یعلم من فی السماوات والارض الغیب الا آسمان دیا خبرہ زمین دیا خبرہ صرف اللہ دی ذات جان دیجے آج میرا محبوب وضحا دے چہرے والا واللیل دیا زلفہ والا ما زاغ البصر دیا اکھیاں والا علم نشرہ دے سینے والا ورفعنا لک ذکرک دیا بلندیاں والا یاسین دے دندہ والا آج خود میرا محبوب انہاں صحابہ اکرام نو مدینے تو باہر الوداع کرن جا رہے جے میں قربان جاواں صحابہ دے جنہاں نے میرے مصطفیٰ دے چہرے نو ویکھیا جنہاں نے میرے مصطفیٰ دیا زلفاں نو ویکھیا جنہاں نے میرے محبوب دیا اکھیاں نو ویکھیا ہائے آج دا کوئی بندہ کوئی میرے مصطفیٰ دے روضے رسول نو ویکھے لوگ ہاتھ چومدے نے ہار پاندے نے میں کیا کی گل ہو گئی ہے بابا تے ایتھے پھردا سی اینو اج ہار پاندا پیا ہے ایدے جناب ہاتھاں نو چومدا پیا ہے کہندا مولانا اے روضہ رسول نو ویکھ کے آیا ہے اس واسطے میں ہاتھ چومدا پیا ایدے گلے دے اندر ہار پاندا پیا تے جڑا اج دے دور دے اندر روضہ رسول نو ویکھ کے آوے تے تو دے ہتھاں نو چومے تے میں انہاں صحابہ دے کیتا قربان نہ جاواں جنہاں نے خود میرے مصطفیٰ دے چہرے نو ویکھیا جنہاں نے میرے محبوب دے چہرے نو ویکھیا میرا محبوب خود الوداع کرن جا رہا جے مدینے تو باہر جا رہے نے حضرت عاصم نو آکھیا جا اللہ تہاڈیاں حفاظتاں فرمائے جدوں حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے مشرکین جیڑے کہ جنہاں دیاں سازشاں دا صرف اللہ نو پتہ سی جنہاں دیاں تدبیراں دا اللہ نو پتہ سی لیکن اے بھی زمین تے اپنیاں تدبیراں کر دے پہ دے جے ادھروں اللہ دی ذات بھی اپنیاں تدبیراں کر رہی جے ادھروں جدو ایک پہاڑ قبیلہ بنو لحیان دے کول پہنچ دے نے انہاں دا 200 بندہ مسلح ہو کے تلواراں دے نال ویکھیا کہ صحابہ اکرام دے 200 بندہ آ رہا جے انہاں نے خبراں کر دے دیاں لا جی تہاڈا شکار آ گیا جے تہاڈے جناب آج انہاں نو قتل کرنا جے قتل کیوں کرنا ہے کہندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ جرم ہے اللہ دے رسول دی گل کر دے نے یہ جرم ہے کہ جناب آخرت دیاں گلاں کر دے نے یہ جرم ہے کہندے نماز پڑھو یہ جرم ہے کہندے قرآن پڑھو تے صحابہ اکرام نے جدو ویکھیا 200 بندہ مقابلے دے اندر آ رہے جے تے ادھر 10 صحابہ 10 مواحد 10 مجاہد 10 اللہ دے قرآن دے کاری 10 مفسر قرآن 10 میرے محبوب دے حدیث پڑھن والے حدیث سنان والے صحابہ اکرام 200 بندہ تلوار لے کے جدو صحابہ نے ویکھیا کہ سامنے آ رہے جے انہوں نے ویکھیا کہ پہاڑی ہے 10 دے 10 صحابہ پہاڑی تے چڑھ گئے اور کہن لگے کہ لو جی تے پہاڑی تے چڑھ گئے نے انہاں دا مقابلہ کرنا بڑا مشکل ہے کہن لگے او صحابہ آنا لیو اسا تانوں گارنٹی دینے ہاں کہ اگر تھلے اتر آؤ گے تے اسا عرب والے تانوں پناہ دینے ہاں لیکن عرباں دے رسول ہوندا سی کہ جدوں پناہ دا لفظ لے لیندے سن پھر مجال ہے کہ کسی نو کو شاخ دے ہوندے کچھ نہیں سن کہہ
رہندا ہے کچھ صحابہ کرام تھلے آ جاندے نے حضرت خبیب بھی اور حضرت زید بن وسنا وہ بھی تھلے آ جاندے نے لیکن حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اور مشرکو کافرو میں تہاڈی پناہ دے اندر نہیں آندا میں اللہ دی پناہ دے اندر جانا میں تہاڈی پناہ دے اندر نہیں جانا میں اللہ دے پناہ دے اندر جے کیونکہ اللہ میری حفاظتاں کرن والا ہے اس واسطے جدوں حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نا مقابلہ شروع ہو گیا ہائے 200 بندہ تے 10 صحابہ ایک مجاہد 200 بندہ ہے کہ میرا مطلب ہے کہ ایک مواحد 20 مشرک ایک پاسے بھی مشرک کافر ایک پاسے تے مواحد کہ ہون ارباب واحد ایک پاسے مشرک کلا کافر ایک پاسے فرق آ گیا اس واسطے کہ اسا اللہ دے رسول دے احکامات نو چھڑ دیتا تے صحابہ نے اونا احکامات نو سینے دے نال لا کے ہر گلی ہر چراہے ہر بستی دے اندر پہنچایا جے چاہے تلوار دے ذریعے پہنچایا چاہے اخلاق دے ذریعے پہنچایا ضرور ہے لیکن حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ تھلے نہیں اترے آپ نے فرمایا کہ کافروں میں تہاڈا مقابلہ کراں گا پورے جوان مردی دے نال مینوں جہاد دا حکم جے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ جہاد کرن لگ گئے